ظالم دے حق وچ کعبے دے کسے طور غلاف نہیں ہوندے، زمزم دے وضو بے فیدن دل جے تے صاف نہیں ہوندے، باویں سات نہیں 700 چکر چکٹ ان راز طواف نہیں ہوندے، اللہ معاف کرے پر بندیاں دے حق حج نال معاف نہیں ہوندے۔ بسم اللہ، اور ہوے نیت صفا تے صدق بہد کہیں طور سبب بل پوندے، کیا عشق مجاز حقیقت کیا گولن عالم صاف بل پوندے، ویسے کھیر ہے راز نصیباں دی کہیں نو منگن تو جھاپ بل پوندے، کہیں خالی بلدن کعبے چو کہیں گھارے چراب بل پوندے۔ دل غم دی تال تے رقص کریں دے، والی صاحب بلوز بھائی، دل غم دی تال تے رقص کریں دے، بس غم دے رکن تے ہوندی، ہن لڑ پوندی میں رومیاں تو حال اگلی سکن تے ہوندی، پھل پھولدی راز امید بابا تہنی دے جھکن تے ہوندی، جد مقصد لب دے زندگی دا او دا زندگی مکن تے ہوندی۔ اچھے سنسو کہ نائی سوچیا راز جو تین بندے بھی ساتو لڑ چھڑوا کے ٹرنائی، نہیں سوچیا راز جو تین بندے بھی ساتو لڑ چھڑوا کے ٹرنائی، تے رامنائی ساجیا وطنا تے جا سن دفنا کے ٹرنائی، تیرا کہ وندائی جے کملے نو چھڑا نال گلا کے ٹرنائی، اسے ٹرنائی اپنے پیرا تے بھلا تے کوئی جا کے ٹرنائی۔